اج میرے آقا حضرت علی دی کار تشریف لے کے گئے نے اے میاں جدوں کار دے اندر قدم رکھیا ہے تے حضرت فاطمہ تو زہرا سارے آنکھوں رضی اللہ تعالی عنہا آپ نے اپنا پتر اٹھا کے میرے نبی نو پیش کیتا ہے واہ حسین تیرے مقام تو قربان جاوا اج حضرت حسین نو میرے آقا نے امی اپنے ہاتھوں دے اندر اینو اٹھا لیا جے ذرا سوچنا حسین دا مقام کی ہوئے گا اے میاں کسی چیز کی نسبت میرے نبی دے نال ہو جاوے اور چیز اونچی ہو جاتی ہے ذرا آپ سوچنا حسین دا کی مقام ہوئے گا حسین نو تے میرے نبی نے اپنے ہاتھوں دے اندر اٹھا لیا جے جے تیرا ذوق میں دار ہوئے تے آدمی ذرا ادھر ہی کہنا چاہنا